دیوانہ دو میں روک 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 کھلوڑا کام ہے تے کھلو جا تے کرا کھلو جا پورا کاری کھلو تے پورا جران وقار بھائی لانی نیٹ تے فیس بک تے پیج تے یوٹیوب تے نہیں نہیں عمران بھائی اج تک گاں کچی ہے اچھا جس ٹائم گاں ماشاءاللہ تیار ہو آئی نا اس ٹائم انشاءاللہ دوستاں دوستاں شو کرا دے باقی انشاءاللہ پورا جانوار عمران بھائی اللہ پاک دے سال لمے کرے دند وکھانے جی لازم کہ تہاڈا تے اجے گلی گاں نہیں وکھانی نہیں نہیں اج تک نہیں کیان کہ گاں ہی تے فول امید دا ہن کئیاں دے دان جے نہیں بھائی کھڑ دی وی پورے کوئی نہیں وہ اوکار بھائی دو میں تھان وکھان دیو تھلے بو گاں بیٹھ دیندی مینوں گاں دیو کھان دے سو ونڈا پٹھے او پورا تھان والا موٹھا نہیں ہون دے نا تھان کو نظر آن جی لو جی لو جی ہن آندے پے دوستن آندے مکمل چار ہے برابر پچھو وکھایو گا کو ہے جگہ جی بڑی جگہ کتھوں تے جڈا لے کے جائے ماشاءاللہ ویکھ دینے پج تک بڑا ویکھو نا خالی لئی ودی ہے این ہون دے نا دھوپ تے ذرا گان پچھوں ویکھن ایک این موڑو نا وقار بھائی گا اس طرح چلو وکار بھائی ٹور گاں تھوڑی ادھر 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 وکار بھائی گاں خود ہی ترن دیو اللہ کے بندے دو پورا ڈنگر ویکھن کے نہیں نہیں گوکار بھائی ہر شے نظر آندی جی مکمل برابر وقار بھائی سیل سا ہوئے گاں تھلے دوستاں نوں کیویں پتہ ہے بھائی جان میں ویکھ کے چھڑ دتی تے ویکھ ہاں جی کوئی ٹینشن والی گل نہیں ہے تو کنف ہو جا تو لات چاہ نا اے کوئی پریشانی نہیں ڈنگا لانے دی لوڑ ہی نہیں ہے تھان موٹھ موٹھ وانڈ وکھرے پورا وکھرے چار ویکھ لے ایلی تھانا جی اور سیدھے کرنے سو بھائی انشاءاللہ اج تو ہن بعد لا کر دی پئی نا جی تیاری ہن کا شروع کیتی سن انشاءاللہ اللہ پاک خیر باقی تھان ہوئی بہترین صحیح زبردست تھوڑی دی پھیر نا گا این کر کے گاں